یعنی میرے صحابہ کو گالی نہ نکالنا، اگر کسی نے نکالی وہ دے اللہ دی لعنت، وہ دے فرشتیاں دی لعنت، سارے لوگاں دی لعنت، جیدے تے میں لعنت کرا وہ لعنتی میری لعنت کا مصداق بنیا، جیدے تے زید عمر بکر لعنت کرے وہ زید عمر بکر دی لعنت کا مصداق بنیا، تے جیدے تے فرشتے لعنت کرن وہ کڈا کڈا لعنتی ہے۔ تے میں دسو جیدے تے پوری کائنات دا رب آپ ہی لعنت کردا ہوئے، روح کتنا بڑا لعنتی۔ لا تحزن ان اللہ معنا، فرمایا غم نہ کری اللہ ساڈے نالے، ہولی بولے ہو اللہ ساڈے نالے، جڑا بول سکدا ہے وہ بولے جو کہ اللہ ساڈے نالے نالے، کیونکہ ساڈا عقیدہ قرآن کے مطابق، ساڈا عقیدہ مصطفیٰ کے فرمان کے مطابق، ساڈا عقیدہ صحابہ والا عقیدہ، ساڈا عقیدہ نبی دی آل والا عقیدہ، وہ دی وجہ الحمدللہ سنیاں دا عقیدہ یا قرآن دے مبنی ہے یا مصطفیٰ دے فرمان دے مبنی عقیدہ۔ میں اگر ہجرت پڑھا تو یقین فرماؤ ایک ٹائم درکار ہے واقعات بہت سارے ہوندے، لیکن میرا دل ہے کہ یہ سفر بچوں عقائد کے حوالے نہ جڑی تو چند چیزاں گناہگار دے دل موجود نے وہ میں تواڈے سامنے رکھاں تے فیصلہ پھر تو آپ کرنا ہے کہ حق پر کون، اولی بولو سبحان اللہ۔ بندہ آیا بھی ہوئے اتنی ٹھنڈ کے اندر جی تو پھر بھی آ کے نہ بولے تو ماڑی گل ہے، میں جان کے چادر نہیں لے کے آیا، پچھلی باری بھی ٹھنڈ میں لگتی سی پئی، چادر لے کے آیا پھر بندے سمجھتے ادھر حاجی ارشد صاحب کہنے لگے بابا جی پھر بابے ہی ہو گئے انہیں چادر ہی لے آئے سبحان اللہ۔ خاصا بیٹھن میں اگو ہس گیا کہ میں لو جی آئندہ جو میں نہیں لیا بابے جو ہو گئے ابھی ان تواڈے پاس ہی بس ذرا کچھ لباس تری پیسز پا کے آ جانا ذرا ٹھنڈ گھٹ لگے ہیں جی، بس اتنے ذرا سمجھ ہو جائے یہ بھی اپنی ڈیوٹی کا مامور ہے۔ میرا بھی دل کرنا میں تمہوں ویکھاں، وہ گل سنو تہاڈا یہ باہر ویکھن تے دل کرے تے چار پانچ تہاڈے چینل دا کی نام ہے پیر سلطانی، وہ تے ویکھو علامہ امتیاز احمد سلطانی آفیشل، وہ تے ویکھو علامہ امتیاز احمد سلطانی آفیشل فیس بک تے پیج تے ویکھو، اے ویکھیا کرو تے گھر والے نوں سنایا کرو کہ اے لنگر سنن واسطے سردی ٹر جانے سبحان اللہ، اے لنگر واسطے دی بیوی نوں نے کپڑے لیٹ کیوں کیتے نہیں، کسے ویلے تہاڈی ماں نال گرمی سردی ہو جاتی آ لنگر لین جانا ہوندا ہے، ذرا پیار نال بولو نا سارے سبحان اللہ۔ لمبی گل نہیں کرتا، میرے مصطفیٰ فرمایا ایک رات ایسی ہونی کہ مینوں پانی دی لوڑ پینی، سبحان اللہ، مینوں سواری دی لوڑ پینی، ایک نال میں غلام کھڑنا مینوں دی لوڑ پینی ہے۔ سارے صحابہ نے سنیا صدقے جاواں ابو بکر دی فراست تو سبحان اللہ۔ ابو بکر فرمانے نے پھر اس کو لے کے میں رات ستا ہی نہیں، حضور جدوں ہجرت دی رات آئے نا ابو بکر دے دروازے تے دروازہ کھڑکان دی لوڑ ہی نہیں پئی، میں حیران ہاں جدوں معراج دی رات سی نا جناب صوفی صدیق صاحب نقشبندی دامت برکاتہ العالیہ اللہ دی قسم ہے اودوں آوے جبریل نبی نوں لین واسطے، کیا مقدر ہے ابو بکر صدیق دا ہجرت دی رات رب دا حبیب آپ لین واسطے آیا ابو بکر، وہ چھوٹی گل ہے یارو۔ اچھا ایک آسمانہ دے وزیر ایک زمین تک ہونے، میرے نبی فرمایا وزیر آئی فی السماء وزیر آئی فی الارض، فرمایا دو وزیر میرے زمین تے نے تے دو آسمان تے نے، جبریل ہے تو میکائیل ہے تے زمین تے ابو بکر ہے تو عمر فاروق ہے سبحان اللہ۔ ادھروں وزیر آوے نبی نوں لین واسطے تے ادھر وزیر نور رب دا حبیب آپ ہی لین واسطے آوے سبحان اللہ۔ کیا مقدر پایا یارو ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے، اور میرے مصطفیٰ نے دستک نہیں دیتی، ابو بکر نے دروازہ کھولیا، عرض کی تھی سونیو تشریف لے آؤ، فرمایا ابو بکر میں تے کھڑکایا بھی نہیں تے سونیو جتھوں لنگ جاؤ کچھ موما دے لے آؤ دے تے ابو بکر رات تے پے گئی تے ستا نہیں، عرض کی تھی سونیو اندر ستا ہی نہیں، اکھ لگی نہیں، بس اٹھیک لگی تھی کیڑا ویلا ہو گیا دین محمد دی ہو جائے عید ابو بکر دی ہو جائے، بس میرے نبی پاک نے نال لے آ تے علی پاک نوں لٹا دیتا، کتھے او واہ جی واہ، بستر بھی نبی دا، چارپائی بھی نبی دی، گھر بھی نبی دا، کتے علی میرے نبی دی جملہ
مصطفیٰ فرمایا علی کل جو کافروں نے مجھے اپنی امانتیں دی ہیں وہ میرے پاس محفوظ ہیں، یہ میں تیرے ہینڈ کرتا ہوں، اس کو کل دے کے آ جانا۔ میں یہ جملے سمجھ نہیں آئے تھے، میں تکرار کر دینا۔ آخیا علی کل دے کے آ جائیں۔ سارے نے تلواریں چکیاں نے، کافراں نے ایتھے مصطفیٰ لیٹے نے، ایتھے لیٹے نے، آئی بستر ہے، آئی چار پائی ہے، ایتھے ہی انہوں آخیا آ بستر ہے، آ چار پائی ہے، ایتھے لیٹے۔ انہوں آخیا جدو سا بڑے ویلے دیکھیا نا آ بستر ہے تے آ چار پائی ہے، اسا جدو دیکھیا تے چوتھ چار پائی تے محمد دا بھائی ہے۔ سمجھ آگئی؟ یہ وہ بھائی ہے جنہیں متعلق میرے مصطفیٰ نے فرمایا انت اخی فی الدنیا والآخرہ، فرمایا علی تو دنیا میں بھی میرا بھائی ہے اور آخرت میں بھی میرا بھائی ہے۔ صدقے جمع عقیدے دی گل ظاہر نہ کرو، جنہوں میرے نبی نے بار بار بھائی آکھیا انہیں تے نہیں آکھیا میرے بڑے بھرا نے۔ آج تک کوئی ملا کہنے نہیں بڑے بھرا جنہیں عزت کرنی چاہیے، معاذ اللہ نبی دی لے جا ساتھیقہ ساتھو عقیدہ ہو چاہیے کہ نبی دے پیرا نہ لگن والے نالین نو بھی اسیا کہ سر پہ رکھنے کو مل جائے، اگر نالے پاکے حضور پھر کہیں گے کہ ہاں تاجدار ہم بھی ہیں۔ انہاں دے ہاتھ ابو بکر دے نام دے بلند نے حدیث بیان کر دیا کہ اگے جا کے بھی نبی دی سنت ابو بکر دا ہاتھ چوک کے ذکر کرنا۔ وقت نہ فرماؤ نہ سارے سبحان اللہ۔ میرے مصطفیٰ علیہ السلام نے فرمایا اے ابو بکر تو میرے نال جانا ہے، علی نے میرے بستر تے لیٹنا ہے، علی لیٹے رہے جڑا ساری ساری رات جاگدا ہے۔ اج نبی نے بستر تے لیٹیا ہویا ہے، دستار بھی ویسی ہے، چال بھی ویسی ہے، ٹھال بھی ویسی ہے، او لیٹن دا دیکھو تے انداز بھی ویسا ہی ہے، کروٹاں بدل رہے نے، دائیں بائیں بڑے آرام نال ستے ہوئے۔ اے علی ساری ساری رات عبادت اور عیادت کرنے والے اج سوتے کیوں؟ کمر سے تلوار لے کے کھلوتے ہوئے نے، جان دی پرواہ نہیں کیتی۔ اپنی جان دی پرواہ کے کراں جڑیاں تلواراں نبی والوں ٹھریاں نے، اس جگہ تے میں لیٹ گیا، کیویں لیٹ گئے ہو؟ جے جملہ اتوں ننگیا پھر بھی تھوڑی مرضی، جے سیدھے بھی سرایت کر گیا پھر بھی تھوڑا مقدر۔ آخیا اے گل اج دی نہیں کہ جدو لوگ نبی نو وار کرن واسطے ٹرے ہون تے اسی نبی دی جگہ تے سو جانے ہاں۔ آخیا میرے باپے دا نام ابو طالب ہے، جناب ابو طالب جدو رات نو اسی سو جاندے رہے ہاں، نبی پاک نو اٹھانا تے ادھر کرنا دی جگہ تے سانو ڈال دینا، تاکہ جڑی بھی تلوار دا وار آئے او میرے پتراں تے آئے، مصطفیٰ تے وار کوئی نہ آئے۔ او یارو جڑا اپنے پتر محمد کو قربان کرن دا ارادہ رکھے اونوں ابو طالب آکھینا۔ آئے
سیدھی کلام کیا بات ہے اللہ جیو بابا ابو بکر ابو بکر کہہ لگا جناب ویکھ لو بستر وی نبی دا اُتے ویر وی نبی دا کہہ لگا ویکھ لو کیسا رنگ چڑھایا ہویا سی مصطفیٰ نے پتہ ہی نہیں سی لگدا حبیب یا حبیب دا ویر علی او میں کیا رنگ ایسا چڑھیا ہویا ہے ابو بکر صدیق نال نال انہاں تے بھی رنگ چڑھے علی بستر تے لیٹے ہوئے نے پتہ نہیں لگدا نبی یا علی ایسا رنگ چڑھے ایک ہور حدیث میں بیان کر دے خلاف رائے ہو سکتا ہے گناہگار دی گل من دو کہ مہربانی نہ منو تے کوئی گل نہیں میں حدیث بیان کردا رہا ہاں حاجی افضل اقبال صاحب کے لنا ادھر ابو بکر ادھر عمر فاروق وچکار مولا علی تمہیں کہن لگے ساڈے وچ علی جنے جویں لنا دے وچ نور ہوندا یعنی لام دا ڈنڈا وی لمبا تے علی دا ویکھو تے او وی جناب والا ڈنڈا لمبا اے نور جڑا وچ چھوٹا ہے ساڈے قد لمبے نے علی نور دی برابر ہے علی دے نام تو قربان جاواں مولا علی نے آکھیا اگر نور نہ ہوے باقی لائی رہ جاندا لیکن جدوں ہجرت دی رات علی پاک نبی دے بستر تے لیٹے ہوئے نے اگر ادھر غور تفکر کیتا جے میں کہہ رہے اختلاف ہو سکدا ہے میری گل منو یا نہ منو کوئی گل نہیں لیکن جدوں علی پاک بستر مصطفیٰ تے بستر رسول تے استراحت فرما رہے اگر قد بالکل چھوٹا ہوندا انہاں نوں پتہ لگ جانا سی تے کوئی چھوٹے قد دا لیٹیا ہویا ہے بلا تشبیہ و تمثیل بلا تشبیہ و تمثیل تین واری کہنا بلا تشبیہ و تمثیل جدوں علی نبی دے بستر تے لیٹے نے قد وی اوڈا ہی ہے کروٹ وی اوڈا ہی ہے او یارو سول دا انداز وی اوڈا ہی ہے علی انداز کتھوں لے آنے فرمایا مصطفیٰ ابو طالب نال سوندے رہے نے پھر جدوں میری واری آئی ہے میں محمد نال سوندا رہا کیا بات ہے مہربانی کر اچھا ان جی رکھو تے کوئی واقعہ نہیں بیان کراں گا مثال پڑھ دیں گے جلدی نال اے جی سنو اے جی ویکھ لو علی نبی دی چار پائی دے ستے نے نبی نے اپنا بستر دیتا ہے لہذا حق تے علی دا سی پہلی خلافت دا میں کہ چل کوئی گل نہیں یہی دس ہجرت دی رات علی نبی دے بستر تے ستے نے تے میں گیا جڑا ہجرت کر کے 3 دن تے 3 راتاں محمد ابو بکر دی گود نوں ہی بستر بنا لے تہاڈی کیا بات ہے سلامت ہو اس ابو بکر دی شان دا کیا کہنا گود ابو بکر دی تے سارے مصطفیٰ دا کل میرا دا وجدان ہے کہ علی تصور یار وچ لیٹے نہیں سمجھے یار میری گل سنو مدینے جانا ہے نا تانوں سن لگے یاد نہیں کریدا پر کبھی بندہ مواجہ شریف کبھی جنت البقیع اندر تے کبھی جناب مسجد نبی دے سارے کوئی کسی طرح گیٹا دے وچوں لنگ کے جڑے گئے ہیں یا جڑے جانا ہے سارے رل کے جانا ہے انشاءاللہ نصیب یہ یارو تصور کر کے سوئی نے ساری رات سیر بھی اتھے ہی کری جی پھر دیاں نے بھائی ملاوا تے آنا ہے خواباں تے آن لگ پئیاں انج جناب والا تے جیڑا زبان ہی مصطفیٰ دی چوسدا ہوئے اتنی آنکھی جدوں کھولی ہوگی تے نبی دا مکھڑا ویکھیا ہوئے وہ جدوں سون لگے ہون گے نبی دا تصور نہیں لیا ہوئے گا تصور لے کے لیٹے نے اچھا ایک تصور یار وچ ایک غار دے وچ یہ رب دے یار نو لے کے بیٹھا ہے تے اے ویکھیا جی اے جسم تو بلا تشبیہ و تمثیل ایتھے سرکار دا سارے تے اے ابو بکر نے ہاتھ بازو رکھے ایتھے رکھ کے نا تے این ویکھ کے کی آنے ہوں گے تو میں کڑا اتھے تھا
حضوری والے بابے کو نہ کچھ نہیں جنہیں ابو بکر عقل بیدار کتاب پڑھو نا حضرت سلطان بہو رحمۃ اللہ علیہ بندے نے معذرت و شیعہ سن میں نے ابو بکر کا فیض حضرت سلطان بہو کو عمر پاک کا فیض حضرت سلطان بہو کو عثمان غنی کا فیض حضرت سلطان بہو کو مولا علی کا فیض حضرت سلطان بہو ایتھے رکھے ہیں اے تن میرا لکھ